سکدے کداں جگہ ہی نہیں ہے پارکنگ واسطے۔ ماشاءاللہ، دولہا بھائی، پیارے پیارے دولہا بھائی۔ بہت شکریہ جی، بہت بہت مبارک ہووے تہانوں۔ ہور سناؤ بھائی۔ جیہڑے کہ پھڑے نہیں جا رہے ماشاءاللہ اج۔ کھانا کھایا؟ ہاں جی، ہاں جی، ماشاءاللہ، بہت مزیدار کھانا۔ چائے بھی ہو گئی بس۔ ٹھیک ہے جی صنم بھائی، کھانا کھایا آپ نے؟ ٹھیک ہے، so nice of you, thank you very much for coming, بہت شکریہ، thank you. Okay جی۔ آہ سونے دے بڑے آ، ہیں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ لو بھاجی، اللہ دے حکم دے نال اک ولیمہ آ گیا وا تے اسیں نا انشاءاللہ چلے آں اک ولیمے تے، تے ولیمے دی دعوت آئی آ تے گڈی کڈھن لگے آں باہر۔ تے اوہ ویکھو نیانے کھلوتے ہوئے ہیں تے انشاءاللہ گڈی باہر کڈھدے آں۔ لو بھائی، ویاہ تے چلے سی، کم خراب ہو گیا اک۔ آہ ویکھو، جتی پائی اے، بوٹ پان دا یاد نہیں رہیا۔ تے اسیں ہن شوز پا کے تے فیر نکلدے آں۔ لو بھائی، شوز پا لئیے یار، یاد بھل گیا سیگا۔ A few moments later. لو بھاجی، میں کہیا ایہنوں ہیلپ لے لئیے۔ کدھر بڑے آ بھائی؟ ایہہ بڑے آ۔ کیہڑا لے لئیے یار؟ کوئی سادہ جیہا دے دے، پیسے ہی پانے آ۔ کڈھ دئیں یار، اک کڈھ دئیں، جیہڑا مرضی کڈھ دے یار، جیہڑا مرضی کڈھ دے یار، کوئی نہیں، پیسے پا کے دینے آ۔ کوئی وی کڈھ دے، کوئی۔ کاغذ کا گتے کا۔ کاغذ والا، گتے والا۔ چلو ایہہ ٹھیک ہے، پیسے نہیں ہے ایہدے، پیسے وچ پا دینے۔ ٹھیک ہو گیا۔ تو تو رام نکلا رے، دیو مانوس نکلا۔ ٹھیک ہے بھائی، فری مل گیا۔ لو بھائی، ہیلپ وی لے لیا اللہ دے حکم دے نال۔ چلو جی ڈاکٹر صاحب چلیے، چلو جی چلیے۔ اچھا بھائی، ولیمہ کھا آئیے یار اک۔ چلو جی بھائی، کاغذ وی لے لیا بھائی۔ ویکھو جی، مال پانا وا۔ ڈاکٹر صاحب، مال پاؤ وچ۔ باقی انشاءاللہ ملدے آں تہانوں اوتھے جا کے۔ لو بھائی، ولیمے تے تہانوں پتہ اے اسیں لیٹ ہو ہی گئے آں، کیونکہ ٹائم سیگا 12:30، 1 وجے دا، تے ایتھے ویکھ لو 3 وجن ڈئے۔ ٹائم 3 وجے the time ہو گیا، پتہ نہیں روٹی لبھدی اے کہ نہیں جا کے۔ تے ڈاکٹر صاحب وی بڑے نا بیٹھے آ سنجیدہ جیہے ہو کے، تے اتوں ہے وی دور سی تہانوں پتہ۔ باقی انشاءاللہ جانے آں، ویکھ کے تہانوں دسدے آں روٹی لبھدی کہ نہیں لبھدی۔ نہیں تے بھائی روٹی نا ہوٹل چ کھانی پینی اے، مینوں وی ایہی لگدا۔ کی خیال ڈاکٹر صاحب، ہوٹل تے کھا لو گے؟ ہوٹل توں کھا لاں گے۔ ٹھیک اے بھائی، ہوٹل تے کھا لاں گے فیر۔ لو بھائی، آہ مارکی آ گئی آ سامنے، کوٹھی چ مارکی۔ پتہ نہیں کیہڑا ٹٹی جیہا رنگ ہیگا وا۔ ہیں؟ بھائی، ویاہ تے آئے آں اسیں وی، سانوں وی بلایا ویاہ تے، اسیں وی ویاہ تے آئے آں۔ ویاہ، اوہ کوئی جگہ نہیں ہیگی، اوہ منڈا کھلوتا ہویا۔ مرضی آ یار۔ چلو یار، اوتھے لا۔ ویکھ لو جی، ماڑے بندے نوں اندر وی نہیں جان دیندے ہیں۔ اوہ گڈیاں باہر لواتیاں۔ ہیلو جی۔ لو بھائی، اوہ موبائل ایتھے رہ گیا ای۔ کوڑے دے وچ گڈی لواتی اوہناں نے، آہ ویکھو بھائی، ویکھو کوڑے چ گڈی لواتی ڈاکٹر صاحب اوہناں نے۔ مرضی اے یار، کی ہو گیا؟ آہ ویکھو۔ لو بھائی، مارکی اسیں پہنچ گئے آں اللہ دے حکم دے نال۔ رش تسیں ویکھ سکدے کداں، جگہ ہی نہیں ہے پارکنگ واسطے۔ ہیں بھائی، ایہہ سامنے مارکی اے، کوٹھی چ مارکی۔ لو بھائی، پہنچ گئے آں اسیں۔ آہ دیکھو تسیں ماشاءاللہ ماحول ویکھو تسیں۔ ماشاءاللہ انتظام بہت اچھا کیتا۔ لو بھائی، مارکی تے ماشاءاللہ بہت وڈی اے۔ تے بھائی، آہ ٹیبل خالی اے، ہیں؟ ہاں جی، ایتھے بھائی۔ ایتھے بہہ جائیے، کلے ہی بہہ جائیے آپاں۔ ساڈے نال آن کے بھائی۔ آہ سونے دے بڑے آ، ہیں؟ ہاں جی۔ سونے دے آ۔ کیا بات اے جی، ہیں بھائی، سونے دے بھائی لائے، کی کہندے کی ایہناں نوں؟ ایہہ نہیں پتہ کی کہندے آ۔ آجو یار، آجو۔ لو بھائی، ایتھے ہن لنگھن دا انتظام ہوئے گا۔ اسیں بھائی، ایہہ ساڈی ٹیبل اے، ایس سرے تے دو جنے، ایس سرے تے ویہڑا اے۔ اسیں بھائی سپیشل ٹیبلاں تے بیٹھے آں، کیونکہ اسیں دو جنے ای بیٹھے آں۔ فل بھار دے نال لنگر دے بالکل لاگے لاگے، تاکہ بہتی دقت نہ ہونی پوے، ٹھیک اے۔ او کوئی نئیں یار، کی ہو گیا سلم بھائی؟ لنگر نئیں کھان آئے؟ ولیمے تے لنگر ای سارے کھان آئے آ۔ نکاح تے ماشاءاللہ ہو گیا آ۔ ہاں جی، ماشاءاللہ۔ لیٹ نئیں ہو گئے نا؟ نئیں نئیں، لیٹ نئیں ہو گئے۔ کھانا ختم تے نئیں ہو گیا؟ نئیں نئیں، ایہہ تے شروع ہونا، ساڈا انتظار کرن ڈئے سی۔ فل بھار دے نال اسیں کھاواں گے تے لنگر کھانا سی۔ سب سوپ آ گیا سلم بھائی۔ پانی کی بوتل بھی ایک منگائے ہیں۔ سلم بھائی نوں بھکھ لگی، دیکھو پاپڑ کھا رہے آ۔ 1500 کا نہیں آیا۔ چلو، 16 لاکھ روپے کا کر دو۔ تے لیول آ۔ مزہ آیا۔ لو بھائی، لنگر ماشاءاللہ کھل گیا۔ ڈاکٹر صاحب، بس اینا کو؟ ڈاکٹر صاحب، اینا کو کھانا؟ اینا کو؟ ہاں جی بھائی صاحب، ایہہ کھانا کھونا آ گیا۔ ہاں جی ڈاکٹر صاحب، ایہہ ہیگا وا مٹن، تے نال ہیگا وا آہ فش جیہی ہیگی آ۔ اس توں بعد قیمہ وی اے، تہانوں دکھانے انشاءاللہ۔ ایہہ ماشاءاللہ لنگر لنگر چلن ڈیا اے۔ اے کسٹرڈ دی واری آ گئی آ، دیکھ سکدے ٹیبل تے تسیں۔ ہر ڈاکٹر صاحب گیڑا دے رہے فل بھار دے نال۔ جی ڈاکٹر صاحب، مزیدار آ؟ ہیں؟ مزیدار آ بھائی، آواز نئیں نکلن ڈئی۔ لو بھائی، تہانوں کھانا پہلے دکھایا نئیں سی، چکن، مٹن، ہن تے آہ قیمہ تے پروگرام وڑ گیا۔ ہن آ ویکھو، پہلے رش بہت سی، اس کر کے نئیں دکھایا سی۔ لو بھائی، چاہ سانوں مل گئی اے، ہن چاہ پینے آں تے فیر انشاءاللہ نکلنے آں۔ لو بھائی، کھانا کھونا کھا لیا وا، اللہ خیر کرے۔ آہ دیکھو، آہ نال ای چکن والے آ گئے آ تے ڈاکٹر صاحب، بھائی اٹھن نوں دل ای نئیں کردا، چاہ سٹن لگ پئے آ۔ تے ماشاءاللہ کھانا بڑا مزیدار سی، شکر الحمدللہ، اللہ دا شکر آ۔ کھانا وغیرہ کھا کے تے آہ ویکھو نا، نال ای صفائی والے آ گئے آ۔ انتظام ماشاءاللہ بہت بہت پیارا انتظام سی، بہت اچھا انتظام سی ماشاءاللہ۔ دیکھو نا، لائٹاں آف کرتیاں اوہناں نے تاکہ ٹائم نال نکلو، گھرے گھری ہووے۔ ٹھیک اے، باقی انشاءاللہ نا دولہا بھائی نوں ملدے آں، اوہناں نوں سلامی دینے آں تے آپاں نکلدے آں فیر گھر۔ ٹھیک اے جی، چینل سبسکرائب کر دیو، لائک کر دیو تے شیئر بھاویں رہن دیو، ٹھیک اے۔ کمنٹ مٹھا جیہا کر دیو، جداں میں چاہ دا نئیں مٹھا جیہا کمنٹ۔ لاچی والی چاہ، ہائے ہائے۔ اچھا بھائی صاحب، آہ ساڈے ہیگے نیں ماشاءاللہ دولہا بھائی، پیارے پیارے دولہا بھائی۔ بہت شکریہ جی، بہت بہت مبارک ہووے تہانوں۔ ہور سناؤ بھائی۔ اوکے جی، اللہ حافظ۔ بھائی۔ اوکے جی، بہت شکریہ جی۔ بہت شکریہ تسی آئے۔ اوکے۔ Bye bye. چلو جی، ماشاءاللہ دولہا بھائی نوں مل لیا اسی، کھانا کھونا وی کھا لیا۔ چلو جی سلم بھائی، چلیے فیر۔ اوکے جی۔ لو بھائی، آہ ساڈے سرمد صاحب آ، جیہڑے کہ پھڑے ای نئیں جا رہے ماشاءاللہ اج۔ کیسے ہیں سر؟ ٹھیک ہے، کھانا کھایا؟ ہاں جی، ہاں جی، ماشاءاللہ، بہت مزیدار کھانا۔ چائے بھی ہو گئی بس۔ ٹھیک ہے۔ جی صنم بھائی، کھانا کھایا آپ نے؟ ٹھیک ہے۔ So nice of you, thank you very much for coming. بہت شکریہ، thank you. Okay جی۔ اوکے جی، اللہ حافظ۔ لو بھاجی، ماشاءاللہ شادی شودی اٹینڈ کر لئی آپاں نے، ولیمہ کھا لیا فل بھار نال، ماشاءاللہ بڑا مزہ آیا جی، رج کے کھادا۔ ڈاکٹر صاحب ٹھیک اے فیر، اوکے اے، اوکے دی آواز سی۔ اوکے دی۔ لو جی ماشاءاللہ، اللہ تعالیٰ لمبی زندگی دے تے باقی انشاءاللہ خوش رکھے۔ خوش رکھے جی، لمبی زندگی دے۔ تے چینل سبسکرائب کر دیو، لائک کر دیو تے ولاگ دا کردے اینڈ، ملدے آں اگلے ولاگ چ انشاءاللہ۔